یعنی نیک امال کرنے والا مرد ہے یا عورت ہے. اللہ نے مرد تے عورت نو کٹھیاں رکھے. یہ نہیں کہ صرف مرد ہی نیک امال کرتے نے بیویاں نہیں کردیاں. مرد ہی بڑے بڑے ولی گزرے نے, بڑے بڑے نیک گزرے نے, پارسا گزرے نے. بھئی عورتاں بھی اینیاں نیک گزریاں نے. اگر وہ عورتاں اپنا دامن نچوڑن تے آسمان دے فرشتے انہاں دے نچڑے ہوئے دامن نہ آ کے وضو کرن. عورتاں اتنیاں نیک اور پارسا گزریاں نے. نبی شعیب دیاں 2 بیٹیاں ہی سن تے عورتاں سن. تے اللہ پاک نے مدین دے علاقے چ انہاں دی حیا تے انہاں دے چلن نو اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا. اس طرح بی بی مریم علیہ السلام عورت ہی ہے. سورہ مریم قرآن دے اندر موجود ہے. نبی زکریا دی پانجی ہے. بند کوٹری دے اندر بند کر کے گئے. اچانک یاد آیا مریم نو تے میں کمرے چ بند کر آیا تے وہ تے اندر بھوکھی مر گئی ہوئے گی. آن کے دروازہ کھولے ہے, مریم دے اگے وہ پھل پے نے جڑے ادوں دی منڈی چو لب دے ہی نہیں. مریم نو بھوک لگے, بند کوٹری چلا غیب تے خزانیاں چو بے موسمے پھل بھیج دے. تے جے مریم دی ذاتیات تے الزام آئے زبانہ اٹھن تے مریم تو تے نیکاں دی جائیے, تیرا باپ بڑا نیک ہے, تیری ماں بڑی نیک ہے, تے اب بچہ کتھوں چوک کے لے آئیے, تینوں مرد کہے تے چھویا نہیں, شادی تیری ہوئی نہیں. تے اللہ نے آسمان تو کیا مریم چپ دا روزہ تو رکھ لے, تیری پاک دامنی دیاں گوائیاں میں دودھ پیندے عیسیٰ کو لو دعا دیا. اور بیان ہی ایویں ہویا ہے. میرے بھائیو, حضرت اماں جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ, اماں جی جدو روٹی لے کے غار ثور دے اندر نبی علیہ السلام دی جاندیاں سن, آپ غار حرا دے اندر عبادت کر دے سن. تے اماں جی ختیجۃ الکبریٰ نے کھانا پکانا تے لے کے غار حرا چ جانا. ایک دن جا رہی نے, آسمان تو جبریل آئے, محبوب جی ختیجۃ الکبریٰ تھوڑی بیوی آ رہی نے, اللہ نے ختیجہ واسطے آسمان تو سلام بھیجے ہے تے نال میرا بھی سلام دے دیا جے. تے دوجا اللہ کہہ رہے نے جنت دے اندر ایک موتی دا خیمہ ہے, جڑا خیمہ میں ختیجۃ الکبریٰ نو الاٹ کر دیتا ہے. اس طرح ہی اماں جی عائشہ صدیقہ نے, نبی دیاں دیگر ازواج نے. اماں جی عائشہ صدیقہ وہ بیوی ہے پیغمبر دی کہ آقا نے فرمایا سی, عائشہ جدو میں سوچنا نا جنت چ تو میری بیوی ہوئیں گی تے اللہ میری موت دیاں سختیاں بھی آسان کر دینا ہے. اتنا پیار سی. تے جدو انہاں دی پاک دامنی دی واری آئی نا, نبی یوسف دے الزام آیا تے دودھ پیندا بچہ بولے ہے. جریج ولی تے الزام آیا تے دودھ پیندا بچہ بولے ہے. بی بی مریم تے الزام آیا تے دودھ پیندا بچہ بولے ہے. جدوں تیری میری ماں عائشہ تے الزام آیا تے عرش تو رب سچا بولے ہے. رب نے اماں عائشہ دی پاک دامنی چ سورہ نور دیاں 16 یا 18 آیات نازل کر دیتیاں. میں تے کہنا سورہ نور دے نازل ہون دی سبب بھی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ. تیمم دے سبب بھی ماں عائشہ صدیقہ ہی بنی ہے جدو تیمم دی آیات نازل ہوئیاں نے. تے آقا فرماندے ہوندے سن, عائشہ پریشانی تیرے تے ہوندی ہے تے امت واسطے آسانی پیدا ہو جاندی ہے. سبحان اللہ, پریشان تو نہیں ہے تے آسانیاں امت واسطے پیدا ہو جاندیاں نے. اس واسطے عورتاں بڑیاں بڑیاں نیک نے. ہن قرآن نے شرط لائی ہے کہ نیک عمل تے اگے شرط کی ہے وَهُوَ مُؤْمِنٌ, عقیدہ توحید ہوئے. بیٹھے صاحب بھائی شعیب صاحب ڈوگر صاحب گل کر رہے سن کہ اگر عمل جنہیں مرضی ہون تے عقیدہ ہی درست نہ ہوئے, شرکیہ ہوئے. میں وہی گل انہاں دی دہرانا چاہنا کہ اعمال درست ہون, اگر شرک دی ملاوٹ عقائد دے اندر, پھر ساری رات بندہ نفل پڑھے, روزے رکھے, صدقات و خیرات کرے, جدے اعمال دے اندر عقائد دے اندر شرک دی ملاوٹ موجود ہے, رب کہندے نے مینوں تیرے نیک عملاں دی لوڑ ہی کوئی نہیں.
گل دی سمجھ آ رہی؟ اللہ نے قرآن کے اندر 18 نبیاں دا نام لے کے کیا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ، اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دے گا۔ ساڈے نبی نو اللہ نے مخاطب کر کے کیا ہے لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، اے میرے محبوب تسی بھی میری ذات نہ شرک کرو میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیاں۔ اللہ نے تیسرے پارے دی آخری آیت کیا ہے کہ مشرک میری ساری زمین سونے نہ بھر دے تے مشرک دا میں سونا بھی قبول نہیں کرنا، تے مشرک دی شفاعت بھی نبی نے قیامت نو کو نہیں جے کرنی۔ وَهُوَ مُؤْمِنٌ، مومن ہن کینو آندے نے؟ آخر تو ہی سن دے ہو کہ فلانا بندہ بھی بڑا مومن ہے، عموماً سننے، لیکن مومن لفظ دی ڈیفینیشن کی ہے یہ کدی پتہ؟ مومن تینہ چیزاں دا مرکب ہے، اقرار باللسان، تصدیق بالقلب تے عمل بالجوارح۔ زبان نہ اقرار کردا ہے کہ مشکل کشا اللہ، حاجت روا اللہ، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، یعنی کلمہ پڑھدا ہے، یعنی اللہ تو علاوہ کوئی گنج بخش نہیں، کوئی رنج بخش نہیں، کوئی لجپال نہیں، کوئی غریب نواز نہیں، کوئی مختار کل نہیں، وہ کلہ ہی ہے اللہ۔ یہ زبان نہ اقرار کردا ہے تے دل نہ تصدیق بھی کردا ہے، دلوں بھی مندا ہے کہ پھر رہبر ایک کے، رہنما ایک کے، مرشد ایک کے، پیر ایک کے، وہ کون ہے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انہاں تو بعد ہن قیامت آ سکتی ہے، نواں نبی بولو، آپ دی نبوت آخری نبوت ہے، آپ دی شریعت آخری شریعت ہے، آپ دا قول آخری قول ہے، آپ دی امت آخری امت ہے۔ یہ زبان نہ اقرار بھی کردا ہے تے دل نہ تصدیق بھی کردا ہے تے پھر اعمال بھی نیک کردا ہے، نماز پڑھدا ہے، روزہ رکھدا ہے، پھر اس تو بعد اذکار کردا ہے، قرآن پڑھدا ہے، توفیق بیت اللہ چ جاندا ہے، حج عمرے کردا ہے، اینو کہندے نے مومن۔ زبان نہ اقرار بھی کردا ہے، دل نہ تصدیق بھی کردا ہے، عمل بالجوارح اعمال نیک بھی کردا ہے، یہ بندہ کی ہے؟ بولو بولو، یہ بندہ کی ہے؟ مومن۔ ہن اگے دوسری شک آ گئی، زبان نہ ایک بندہ اقرار کردا ہے، دل نہ تصدیق نہیں کردا، بندہ منافق ہے۔ گل دی سمجھ آ رہی جے؟ زبان نہ اقرار بھی کردا ہے، دل نہ تصدیق بھی کردا ہے، نماز نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، قرآن نہیں پڑھدا، نیک اعمال نہیں کردا، بد عمل ہے، اینو کیا گیا ہے؟ بندہ فاسق فاجر ہے۔ تیسرا ہن چوتھی شک ایک آخری ہے، وہ یہ بھی کہ زبان نہ اقرار بھی نہیں کردا، دل نہ تصدیق بھی نہیں کردا، عمل بھی چنگا کوئی نہیں، تے بندہ کافر ہے۔ سمجھ آئی جے؟ وہ بولو دے صحیح ہے۔ ہن آئیے، من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن، نیک اعمال ہون مومن ہوئے، اگر عقائد درست نہیں قیامت میں کوئی آواز آئے گی عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ، عمل کر کر کے تھک کے چور ہو گئے، وہ دے باوجود جہنم دا بالن بنن گے۔ ناصبہ عربی دے اندر اس ڈاچی نو کیا جاندا ہے جیڑی وزن چک چک کے تھک کے چور ہو جاندی ہے، یہ بھی تھک کے چور ہو جان گے مشرک بنتی جڑے نے، لیکن وہ دے باوجود جہنم دا بالن بن جان گے، کیونکہ انہاں دے اعمال پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق نہیں ہون گے، اور انہاں دے عقائد دے اندر شرک دی ملاوٹ ہوئے گی۔ ہن آئیے، جدو انسان نیک اعمال کردا ہے نا، گناہاں تو بچدا ہے، گناہاں تو کنارہ کش ہو جاندا ہے، اعمال نیک کردا جاندا ہے، حتیٰ کہ قرآن کہندا ہے کہ نیک اعمال جڑے نے انسان نو بلندی دی طرف کھڑ دے نے۔ یہ دی مثال اس طرح ہے نیک اعمال دی، نیکی دی، کہ بندہ پہاڑ تے جدو چڑھدا ہے نا، ہر قدم تے انہوں مشکل پیش ہوندی ہے، لیکن پہاڑ دی چوٹی انہوں نصیب ہو جاندی ہے، عروج ملدا ہے، عروج تے جا رہے ہیں، ہر قدم تے مشکل ہے۔ نیکیاں دے اندر بھی انسان نو مشکل پیش ہوندی ہے، لیکن انہوں عروج مل رہے ہیں۔ برائی دی مثال گناہ دی اس طرح بندہ پہاڑ تو نیچے آ رہے ہیں، ایک قدم پٹیا جاندہ ہے تے باقی قدم ایٹومیٹک ہی پٹے جا رہے ہیں،
یعنی گناہ انسان نو پستی دی طرف لے آتا ہے تے نیکی انسان نو عروج دی طرف کر دی ہے. توجہ ہے سارے نہیں سمجھ آ؟ تو میں بات کر رہا کہ اعمال نیک ہو تے پھر جدو انسان گناہاں کولو بچ کے، نبی علیہ السلام کو ایک صحابی ہے کہنے لگا اللہ رسول میں اپنے آپ کا تزکیہ کرنا چاہنا، تے آپ نے کی فرمایا میرے صحابی اج تو بعد تو اے سمجھنا جتھے میں وہاں اوتھے میرے نال دوجا رب بھی ہے تے رب ہر جگہ تے مینوں ویکھ رہا ہے. ذات تے اعتبار نہ اللہ عرش تے وے، سنن تے ویکھن دے اعتبار نہ شارگ تو بھی نیڑے وے. تے جدوں تیرے ذہن چ اے ہوئے گا کدی گناہ دے نیڑے نہیں جائے گا تے گناہاں کولوں بچ جائے گا، اللہ تیرے جسم دا تزکیہ کر دیں گے، تینوں گناہاں کولوں پاک کر دیں گے. تو ہن جیڑا بندہ گناہاں کولوں پاک ہو گیا ہے، قرآن دے متعلق رب نے قسمہ چک چک کے ایک گل کہی ہے، اللہ میں تیرے قرآن تو لکھ بار قربان جاواں. ذرا سنیے قرآن. فرمایا والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد افلح من زكاها وقد خاب من دساها. دیکھو نا والشمس وضحاها مینوں سورج دی روشنی دی قسم، والقمر اذا تلاها مینوں چند دی چاننی دی قسم. رب نو حق حاصل ہے مخلوق جو جدی چاہے قسم چکے. مخلوق نو حق حاصل نہیں کہ رب دے نام تو علاوہ ایویں منو بے اللہ رکھی دی قسم ہے، منو بابے پمیری شاہ دی قسم ہے. بول دے ایویں جدی مرضی قسم، منو دودھ پتر دی قسم ہے. کئی بندے نہیں آتے منو دودھ پتر دی قسم ہے، ناجائز ہے. بھائی رب دی صفات تے ذات تو علاوہ قسم چکنا شرک ہے. رب نو حق حاصل ہے. رب کتے سورج دی روشنی دی قسم کھا رہا ہے، والقمر اذا تلاها والنهار اذا جلاها لوگوں منو دن دی چٹیائی دی قسم، واللیل اذا یغشاها منو رات دے اندھیرے دی قسم جدوں چھا جاندی ہے، والنهار اذا جلاها واللیل اذا یغشاها والسماء وما بناها منو آسمان دیاں بلندیاں دی قسم، والارض وما طحاها منو بچھی ہوئی زمین دی قسم. اے ربا انیاں قسماں کیوں چکنے پیا؟ فرمایا قد افلح من زکاها. تحقیق و بندہ فلاح پا گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا ہے. اور روزے دارو رمضان دا مہینہ گناہاں تو پاک ہون دا سی، وہ بندہ فلاح پا گیا ہے جن نے روزے رکھ کے قرآن پڑھ کے اذکار کر کے صدقات و خیرات کر کے اعتکاف کر کے افطاریاں سریاں کر کے کروا کے. قد افلاح من زکاها تحقیق و بندہ فلاح پا گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا ہے. قد خاب من دساها وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے جن نے رمضان دے اندر بھی گناہاں تو اجتناب نہیں کیتا، اپنے آپ نو گناہاں چ دب لیا. آئیے ذرا غور کیجئے ایک اور قرآن دا مقام سن لو. اللہ فرماندے نے قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی. تحقیق و بندہ فلاح پا گیا ہے، کامیاب ہو گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا. کھیارے دے باسیو جدو انسان گناہاں تو پاک ہو جاندا ہے، گناہاں تو صاف ہو جاندا ہے، انسان دا تزکیہ ہو جاندا ہے تے عرشاں تو آواز آندی ہے. ذرا غور کیجئے یہ بندہ دنیا تو جا رہا ہے، آسمان تو فرشتے آ جاندے نے، جنت دے بہترین رومال لے کے آندے نے، بڑے خوشبودار رومال ہوندے نے تے بندہ جدو دنیا تو جا رہا ہے تے ان رومال دے اندر ایدی روح نو لپیٹیا جاندا ہے تے نال کی آندے نے یا ایتھا النفس المطمئنہ
ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے، اللہ جنہاں نو پروٹوکول دینا ہی نا، اللہ انہاں دی حساب سے سانو بھی کھڑا کر۔ اچھی کہہ دو آمین۔ سیر و علام النبلات کے اندر علامہ ذہبی رحمت اللہ علیہ نے ایک واقعہ لکھیا ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما میرے پیغمبر دے چچے دے بیٹے نے، حضرت عباس دے بیٹے عبداللہ نے، انہاں نو مفسر قرآن بھی کیا جاتا ہے۔ آئیے ذرا غور کیجئے، یہ عبداللہ بن عباس نے جنہ 6 سال دی عمر دے اندر میرے پیغمبر دی تہجد دی نماز دیکھ دینے پہ حضرت اما جی ام میمونہ حضرت میمونہ رضی اللہ تعالی عنہ دے کر انہاں صرف ایک لوٹا ہی پانی دا بھر کے رکھیا ہے تے وہ لوٹا ہی کم کر گیا ہے۔ جگہ دے پیر نے ہاتھ چوک کے آسمان تو کیا، اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین، اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے، دین دی سمجھ دے دے۔ قرآن دا علم دے دے، دین دی سمجھ دے دے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال۔ ملک ذوالقرنین صاحب تشریف لائے ہیں جی، ملک ذوالقرنین صاحب ماشاءاللہ جی، موسٹ ویلکم جی، اہلاً سہلاً مرحبا۔ ٹھیک ہے، بیٹھ جائے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما 6 سال دی عمر نبی دی نماز تہجد ویکھن واسطے آپ حضرت میمونہ اپنی سکی خالہ دے گھر تشریف لے آوندے نے تے نبی علیہ السلام اٹھے لوٹے جو پانی پاندے نے، پھر پڑھ کے مسواک کر دینے، وضو کر دینے۔ نبی علیہ السلام 2 نفل پڑھ دینے، لیٹ جان دینے، پھر اٹھ دینے، لوٹا بھر دینے، مسواک کر دینے، وضو کر دینے، پھر 2 نفل پڑھنا شروع کر دینے۔ حضرت عبداللہ بن عباس کہندے نے میں بھی وضو کر کے آپ دے کھبے پاسے کھڑا ہو جانا وا تے جگہ دے پیر نے اتھوں کن تو پھڑ کے اپنی بیک سائڈ تو سجے پاسے کیتا ہے تے نبی علیہ السلام نہ 2 نفل حضرت عبداللہ بن عباس نے پڑھے نے۔ آقا فرماندے نے عبداللہ جدوں امام تے مقتدی کلا ہوئے ادوں امام دے سجے پاسے کھلوئیدا ہے، آندے نے پوری زندگی گزر گئی ہے مینوں پیغمبر دی یہ حدیث نہیں بھلی۔ تے او جڑا لوٹا پانی والا سی نا وہ بار بار جڑا نبی نو بھرنا پیندا سی، میں بھر کے لوٹا پانی دا اٹھے ہی رکھ دیتا ہے۔ آقا تیجی دفعہ اٹھدے نے ویکھیا لوٹا پانی دا بھریا ہے، میمونہ تو بھریا؟ نہیں نہیں میں نہیں بھریا، اللہ رسول بچے نے بھریا ہوئے گا۔ میرے نبی نے تہجد دے ٹائم ہی ہاتھ چک لے، اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین، اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے، دین دی سمجھ دے دے۔ یہ جدو دعا کیتی نا ادو حضرت عبداللہ دی عمر 6 سال تے 12 سال دی عمر چ اللہ نے عبداللہ بن عباس نو قرآن دا مفسر قرآن بنا دیتا ہے۔ ایڈی چھوٹی عمر چ کوئی صحابی قرآن دا مفسر نہیں بنیا تے جیڑی تفسیر حضرت عبداللہ بن عباس کرتے سنو کوئی بھی نہیں سی کردا۔ حضرت عمر نے انہاں نو 12 سال دی عمر چ اپنا مشیر خاص بنا لیا۔ مشیر خاص دا عہدہ بڑا بڑا عہدہ ہوندا ہے، چھوٹا عہدہ نہیں ہوندا۔ حضرت خالد بن ولید جنہاں نے 120 جنگاں لڑیاں سن، 87 زخم سن حضرت خالد بن ولید دے جسم دے اتے تیراں تلواراں دے۔ تے کہن لگے عمر ہے کی کم کیتے یار، چھوٹا جا بچہ تے ایڈا بڑا ہوتا۔ حضرت عمر فرمان لگے جنوں جنوں اعتراض ہے آجو مسجد نبوی سارے کٹھے ہو گئے صحابہ۔ حضرت عمر آندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفر انه كان توابا۔ اس سورت کی تفسیر بیان کرو بھائی، کوئی کچھ کردا ہے کوئی کچھ کردا ہے، بڑے بڑے کبائر صحابی بیٹھے نے اٹھ کے تفسیر بیان کر دینے۔ اینڈ تے نا
حضرت عمر آندے نے عبداللہ تو اے سورت دی تفسیر بیان کر. حضرت عبداللہ بن عباس نے جڑی تفسیر کی تھی وہ کسے بڑھے صحابی بھی نہیں یہ کی تھی. عبداللہ بن عباس فرماندے نے عمر جی اس سورت دی تفسیر کی بیان کراں. یہ سورت میرے محمد دی موت دا سنیہ لے کے آئی ہے. جدو اللہ اکبر کبیرہ توجہ میرے وال میں جڑی گل کرنا چاہنا وا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے بارے صحابہ کی کہن لگے اسی اپنے الفاظ واپس لینے ہاں. اللہ اکبر. تے اے جڑی مسجد نبوی ہے نا اے دے اندر ایک یونیورسٹی قائم کیتی جائے جس دے اندر قرآن دی تفسیر قرآن دا علم 12 سال دا لڑکا عبداللہ بن عباس پڑھائے گا. اسی سارے بڑھے صحابی دے کو قرآن دا علم پڑھاں گے. یہ عبداللہ بن عباس نے جنہیں نبی دی دعا پائی. انہاں دی ہن قبر ہے طائف دے اندر تے انہاں دے نام تے مسجد بھی بنی. انہاں دے نام تے ایک لائبریری بھی. وہ لائبریری میں ویکھ کے آیا او دے اندر جڑے پتھر نے نا انہاں پتھراں دے اوتے جڑا قرآن لکھیا ہے او عبداللہ بن عباس نے لکھیا. او پتھر اج بھی لائبریری وچ پئے. اور آتا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ. یہ آتا قرآن دیاں پتھراں تے اج بھی لکھیاں نے. حضرت عبداللہ بن عباس نو موت آئی ہے طائف دے اندر. جڑی گل میں دسنا چاہنا انہاں نو نہلا کے کفنا کے رکھیا جاندا ہے تے سفید رنگ دا ایک پرندہ ہوندا ہے آن کے کفن دے اندر وڑ جاندا ہے تے ساتھی کافی دیر تک انتظار کردے نے. وہ پرندہ نکلدا نہیں. حضرت عبداللہ بن عباس نو اوویں ہی دفن کر دیتا جاندا ہے. مٹی پہ جاندی ہے قبر بن جاندی ہے. اتے دعا لگے نے کرن تے قبر دے سرانے والوں آواز آندی ہے یا ایتھا النفس المطمئنہ اللہم اجعلنا منہم. اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے. یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اے مطمئن روح نکل اپنے رب دی طرف لوٹ جا. تیرا رب تیرے تے راضی ہے. تو اپنے رب تے راضی ہے. میرے بندیاں چ داخل ہو جاتے میری جنت چ داخل ہو جا. اے پیغام ادو سنایا جانا ہے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنہ ولا فرمایا فاولئک يدخلون الجنہ يرزقون فيها بغیر حساب. ہن قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے من یعمل من الصالحات من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنہ ولا یظلمون نقیرا. اور نیک عمل کرن والا مرد یا عورت فرمایا وہ مومن بھی یہ جنت داخل کر دیاں گے. وہ دیتے ایک ذرہ برابر بھی ظلم نہیں کیتا جائے گا. قرآن دا ایک اور مقام من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ. نیک عمل کرن والا مرد یا عورت اسی انہاں دی پوری زندگی پکیزہ بنا دینے ہاں. آئیے ذرا مرد تے عورت دا تذکرہ قرآن دے اور مقام جو کیتا گیا ہے. اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات. اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں. آئیے ذرا غور کیجئے قرآن وال. اللہ پاک نے اعلان کر دیتا ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین
والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ اور ترجمہ سن لو، ان المسلمین والمسلمات، مسلمان مرد تے مسلمان بیویاں، والمؤمنین والمؤمنات، مومن مرد تے مومنات عورتاں، والقانتین والقانتات، فرما بردار مرد تے فرما بردار بیویاں، والصادقین والصادقات، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں بیویاں، والصابرین والصابرات، صبر کرن والے مرد تے صبر کرن والیاں بیویاں، والخاشعین والخاشعات، اللہ کولوں ڈرن والے مرد تے بیویاں، فرمایا والمتصدقین والمتصدقات، صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں، فرمایا والصائمین والصائمات، اے روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں بیویاں، والحافظین فروجهم والحافظات، اپنے جسماں دی حفاظت کرنے والے مرد تے عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات، اللہ دا بہت زیادہ ذکر کرنے والے مرد تے عورتاں، اللہ انہاں واسطے رکھیا کیا اجر کی ہے جزا کی ہے، اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ انہاں واسطے بخشش تے اجر عظیم دے ٹکٹ نے، اجے بھی نہیں سمجھے؟ میں قرآن پاک دا ایک اور مقام لگا سنان، اللہ فرماتے ہیں والسابقون السابقون اولئک المقربون، سبقت لی جان والے قادے چ گناہ کرن چ، بولو شراباں پین چ بدکاریاں کرن چ نہیں، نیکیاں دی اندر جڑے سبقت لے جاندے، نیکی کرن چ نیکی دے کماں چ۔ اذان ہو گئی ہے، گھر نہیں بیٹھے رہندے، ٹر جانے ہاں، کوئی نہیں ہنے ہی ٹر جانے ہاں۔ سبقت نبی دے صحابی نا لوہے دے اوزار بناندے سن، تو نہ لوہا گرم کر کے نا لال سرخ کر کے اگے رکھیا تے تھوڑا چکیا لگے نے اتے سٹ مارن، ادھروں آواز آئی اللہ اکبر اللہ اکبر، تے نبی دے صحابی نے تھوڑا پیچھے ہی سٹ دیتا ہے، آندا ہن سٹ ماراں گا روزی حرام ہو جائے گی۔ یہ ساڈے چ بھی سوچ ہے، اے ساڈیاں مسیتاں کیوں بے آباد نے؟ مسجد تو بنا دی شب بھر میں، ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی برسوں سے نمازی بن نہ سکا، وہ تو مسیتاں کچیاں سن نمازی پکے سن، ہن مسیتاں پکیاں نے نمازی کچے نے۔ من مرضی دی نماز نہ پڑھیا کرو، جڑے لوگ من مرضی دی نمازاں جدوں دل کیتا پڑھ لئی، با جماعت جڑا بندہ نماز پڑھدا ہے نماز ہوئے، جڑا دنیا دی خواہشات کے پیچھے لگ کے نمازاں نو ضائع کردا نا، اللہ نے فسوف یلقون غیا، میں انہاں نو وادی غی دے اندر سٹاں گا۔ وادی غی کیڑی ہے؟ جتھے جہنمیاں دا ریشہ تے پیپ جمع ہونا۔ یہ جڑے نمازاں ضائع کردے نے، بے ٹائمیاں مرضی نہ پڑھدے نے بغیر عذر تو، انہاں دی گل ہے، تے جڑے اوکا پڑھدے ہی نہیں انہاں دا کی بننا ہے؟ فرمایا والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونہ
متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون باکواب واباریق وکاس من معین لا یصدعون عنہا ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون. یہ آج میں جمعہ پڑھایا جڑا ایتھے بیان کرنا منو حافظ صاحب نے کہا جڑا جمعہ پڑھایا جنا وہی سنانا ہے تو فرمایا لوگو والسابقون السابقون سبقت لے جان والے نمازاں پڑھن چ نیکیاں کرن دے اندر تیرا مقام کی ہے. سارے دھندے چھڈ کے مسیتے آ جانا ہے رات دے نیریاں چ وضو کر کے مسجد چ آنا ہے ادھروں آسمان تو آواز آندی ہے میرا بندہ وضو کر کے میرے گھر آ رہا ہے میرے فرشتے دے واسطے جنت دے اندر مہمان نوازی تیار کر دیو. فرشتے جنت تیرے واسطے نعمتاں تیار کرن لگ پے جڑے رات دے نیریاں چ اوندے نے قیامت نوں انہاں دے سجے کھبے اگے پیچھے نور ہی نور ہوئے گا. سبحان اللہ. جدوں تو سبقت لے جان والے نیکیاں دے اندر حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ انہاں دی 40 سال چ ایک تکبیر اولا رہی ہے صرف عصر دی. ماں فوت ہو گئی او دے دفن کفن دے اندر لگے رہے تے عصر دی نماز ایک دفعہ ضائع ہوئی ہے ورنہ 40 سال چ حضرت سعید بن مسیب فرماندے نے کبھی ایسا نہیں ہویا کہ مؤذن نے اذان کہی ہوئے تے سعید بن مسیب مسجد دے وچ نہ ہو. 40 سال تکبیر اولا نہیں رہی. ساڈے وچ بھی کوئی ایسا ہے جدی اپنی زندگی تکبیر اولا نہ رہی ہو بول دے رہی میرا خیال کہندا پورے مجمع چ کوئی نہیں ہونا. 40 سال اور حافظ محمد گوتلوی رحمت اللہ علیہ عصر حاضر دے شیخ انہاں دی بھی 40 سال چ تکبیر اولا نہیں. حضرت علامہ شہید دے دادا جان ابتسام دے نانا جان حضرت علامہ شہید دے سسر ایسے ایسے شیخ ہن بھی موجود نے. یہ لوگ نے والسابقون السابقون اولئک المقربون. اللہ نے انہاں نو کتے بٹھانا ہے اپنے عرش دے پائے نہ بٹھانا ہے فی جنات النعیم تے جنت دیاں نعمتاں ہون گیاں انہاں واسطے. سلۃ من الاولین پہلیاں چو بہتے وَقَلِيلٌ مِّنَ الْآخِرِينَ ساڑھے وچو تھوڑے عَلَى سُرُرٍ مَوْزُونَا اور لکڑی دے بیڈا تے سون والے ہو 2.5 لاکھ دا بیڈ بنیا جی 3.5 لاکھ دا. اللہ نے نیک عمال کر کے میرے کو آ تینوں سونے دیاں تاراں دے انے ہوئے بیڈا تے سواواں گا. ایتھے تے ہن منڈا ویاہنا پے جے نا چوری صاحب حافظ صاحب تے ہن وی 10 تولے زیور بناؤ 10 لاکھ ایویں ہی لگ جاندا. ہن منڈا ویاہنا اوکھا جے کڑی ویاہنی سوکھی. صحیح گل ہے سونا ہی اتنا مہنگا ہو گیا ماشاءاللہ حکومت ہی ساڈی ایویں دی. اللہ اللہ اوتھے سونے دیاں تاراں دے اُنے ہوئے پلنگ ہون گے متکئین علیہا متقابلین جنتی آمنے سامنے تکیے لائے ہون گے بیٹھے ہون گے. قرآن کی کہندا پیا یطوف علیہم ولدان مخلدون چھوٹے چھوٹے بچے ہون گے انہاں دے ہتھاں چ پیالے ہون گے تے پیالے آب خورے اے جنتی پلگاں دے دوالے پاؤندے ہون گے جویں لال تے جواہری پجے پھردے نے. سبحان اللہ. تے اگلی گل تے پھر بڑی کمال ہے نا فرمایا لوگوں وفاکہۃ مما یتخیرون
لا یصدعون ولا ینزفون، انہاں نوں روکیا بھی نہیں جائے گا جنت دے اندر، منع بھی نہیں کیتا جائے گا جتھوں مرضی کھاؤ پیو۔ فرمایا اگلی گل کیڑی ہے بڑی کمال دی ہے، فرمایا وفاکہۃ مما یتخیرون، پھل ایسے ہون گے جنت جڑے تیری اکھ نے ویکھے نہیں، تیرے کنا نے سنے نہیں، تے تیری زبان نے چکھے نہیں۔ او پھل ایتھے تے کیلا لین جاؤ نا گلیا تے 200 روپے درجن دے دے، بولتے نہیں گلیا کیلا، تے جنت دا کیلا جڑا ہونا ہے او تے تیری اکھ نے ویکھیا ہی نہیں نا۔ جنت دے جڑے سیب تے پیر ہونے نے وہ تیری اکھ نے نہیں ویکھے۔ وَلَحْمِ طَيْرٍ مِّمَّا يَشْتَهُونَ، روسٹ ہوئے پرندے ہون گے، ایتھے روسٹ کرانے پیندے نے، بول دے نہیں، ایتھے تکے کباب کھانا ہے، روسٹ ہوئے مرغے چرگے کھانا ہے، اوتھے ویکھ لے بٹیرا روسٹ ہے، تیتر روسٹ ہے، مرغابی روسٹ ہے، اس طرح روسٹ ہویا پرندہ پلیٹ چ پے کے جنتی دے سامنے آئے گا تے پرندے چو آواز آئے گی کھاندا کیوں نہیں؟ ویکھو کیسا منظر ہے یار، ایتھے لوکی جہلی جنتا دے پیچھے ہی نسے پھر دے نکیاں نکیاں، میں کتے گیا بشتی موری ننگ کے آیا، اور میں کیوں جنت دی توہین کر دے، جنت دی موری ہونی ہے اتھے، جڈا کو تیرا دروازہ ہے، اس دروازے تو جنتی دی لت نہیں لنگنی، بول دے نہیں۔ جنت دا جڑا پہلا دروازہ ہے نا، آقا فرماندے نے مکے تو لگ کے بصرہ جنہ چوڑا ہونا ہے، وہ دی چوڑائی 1350 کلومیٹر ہوئے گی، تے وچوں دی لنگن والے کو 10 فٹ 6.5 فٹ 5 فٹ دے بندے نہیں ہونے، 90 فٹ قد ہونے، 60 ہاتھ، بابا جی آدم دا قد کیدا 60 ہاتھ قد بابے آدم جڈا ہوئے گا، جوانی نبی عیسیٰ دی 33 سالہ ہوئے گی، حسن نبی یوسف دا ہوئے گا، آواز نبی داؤد دی ہوئے گی، صبر نبی ایوب دا ہوئے گا، بولی آمینہ دلال دی ہوئے گی۔ اور میرا لگتا ہے نعرے حافظ صاحب نے مارنا پیا، اللہ اکبر، اللہ جی ماشاءاللہ حافظ صاحب دی محنت قبول فرمائے، ماشاءاللہ ماشاءاللہ، اللہ تھوڑا آنا بھی قبول فرمائے، اچھی کہہ دو آمین۔ فرمایا لوگو جنت دے وچوں لنگنا ہے، دروازیاں دے وچوں لنگنا ہے، سن لو قرآن، والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاۃ وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ ویدرؤون بالحسنۃ السیئۃ اولئک لہم عقبی الدار۔ فرمایا لوگو جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم۔ میرا دل کردا تھانو قرآن ہی سنائی جائے۔ فرمایا لوگوں کیڑے لوگ نے قرآن والذین قرآن والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب۔ او لوگ جڑے رشتہ داریاں نو جوڑ دے نے توڑ دے نہیں، صلہ رحمیاں کرن والے، یہ نہیں پیسے آگے نے تو تون جسریا وڑ گیا، یہ دی آکڑ ایمان نہیں، پیسہ آج تیر کو ہے کل نو ہور کسے کو ہے، پیسے دے غرور نہ کر، کسے مقام تے بھی پہنچ گئے، اپنے رشتہ دارانو اپنے عزیز سمجھ، پیڑا نہ پیار کریا کر، اگر غریب نے انہاں نہ محبت کریا کر، بھرا غریب ہے اودے نہ پیار کریا کر۔ خدا دی قسم کھا کے کہنا بابوزو بیٹھا لوگو، اے قرآن میرے ہاتھ چے، جیڑا انسان اپنے بہن بھائیاں دا پیار کردا ہے، صلہ رحمی کردا ہے اور اپنی رشتہ داری نو جوڑدا ہے، وہ برا سلوک کردے نے چنگا کردا ہے، وہ مندا بولدے نے چنگا بولدا ہے، وہ مندا ورتدے نے چنگا ورتدا ہے، وہ قدم قدم تے نو ڈنگ
مارتے ہیں انہوں نے اپنے سینے نہ لاؤندا ہے انہوں تے پیسہ خرچ کردا ہے رب کبریا دی قسم کھا کے کہنا آقا نے فرمایا اللہ دی عمر بھی لمبی کرے گا اللہ دے رزق بھی اضافہ کرے گا یہ دے باوجود جڑا غریب رشتہ داراں تے خرچ کردا ہے اللہ کوئی بیماری بھی یہ دے بدن دے نیڑے نہیں آون دیندے صلہ رحمی کرن والا بندہ نبی علیہ السلام دا ایک صحابی ہے کہنے لگا اللہ رسول منو ایسا عمل دس دیو جس میں جنت دے قریب ہو جاں تے جہنم کو دور ہو جاں آپ نے فرمایا عبادت اللہ دی کر نماز پڑھ زکات کر وصیلۃ الرحم صلہ رحمیاں کریا کر اپنے رشتہ داراں نال چنگا سلوک کر تو جنت دے قریب چلا جائے گا جہنم کو دور ہو جائے گا سبحان پر ایک کام اوکھا بڑا ہے اینا مولوی جی انہیں منو ایک گال کڑی ہے میں کو پانچ نہ کڑا میں کنک دی روٹی نہیں کھاندا بول دے نہیں تھوڑا جہا اپنے آپ چ نرمی پیدا کرو انشاءاللہ میں ایک گل کہنا جڑا نرمی پیدا کر لیندا ہے جھک جاندا ہے اونوں پھل بہتا لگدا ہے اویں نہیں بیریاں دی ٹہنیاں ہوندیاں نے لمکیاں ہوندیاں نے بیراں دے نال چکیاں ہوندیاں نے نا تے پھل کدی سفیدے نوں بھی پھل لگا ویکھیا جے او بولو تے صحیح اپنیاں دے کام آیا کرو اوکھے سوکھے ویلے بہن بھراواں نوں اپنے سینے نال لا کے رکھیا کر باہروں چوں رشتے لینا تے بھرا کول اللہ اودی بیٹی جوان ہے او مارا تاں نہیں لیندا بہن کو رشتہ تاں نہیں لیندا اودے کو پیسے نہیں غریب ہے اپنیاں بیٹیاں باہر دینا لوکاں دیاں گھر لے ہونا اپنا نیت قائم کرو جدے اندر اپنے دا درد نہیں اپنے دا دکھ نہیں وہ جنیاں مرضی نمازاں پڑھ لے رب نو لوڑ کو نہیں اپنے اندر اساسیت پیدا کرو قرآن کی کہہ رہے ہیں آئیے ذرا غور کیجئے صلہ رحمیاں کرنے والے ایک عمل دوسرا والذین صبروا ابتغاء رشتے داراں دے برے سلوک تے اے صبر کردا ہے اے اجے قرآن اپنی گل نہیں کرتی رشتے داراں دے برے سلوک تے صبر کردا ہے فرمایا آگے کی ہے اللہ فرماندے نے والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاۃ نماز بھی پڑھدا ہے اللہ دے راہ وچ ظاہر تے پوشیدہ خرچ بھی کردا ہے فرمایا وسرا وانفقوا مما رزقناہم سرا وعلانیہ اگے ویدرؤون بالحسنۃ السیئۃ اولئک لہم عقبی الدار نیکیاں کر کے برائیاں مٹاندا ہے نیک اعمال ان الحسنات یذہبن السیئات نیکیاں کر کے برائیاں مٹا ہن اگے کی ملے گا جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وازواجهم وذرياتهم نیک عمل کرنے والے دے ابا و اجداد بیویاں آل اولاد ہے قیامت دا دن ہوئے گا اے جدو جنت دے دروازیاں تے آن گے انہاں نوں VVIP پروٹوکول دتا جائے گا والملائکۃ يدخلون علیہم من کل باب انہاں واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے جان گے سبحان اللہ سبحان کام کنے نے 5 دروازے کنے نے 8 صلہ رحمی صبر نماز اللہ دے راہ خرچ کرنا نیکی کر کے برائی مٹانا فرمایا جنت دے 8 دروازے کھلے نے رب کہے گا جدے جو دل کردا جے داخل ہو جاؤ تے نال فرشتیاں نو اللہ کہے گا فرشتیو جنت دے 8 دروازیاں وچ کھلو جاؤ جڑے آ رہے نے انہاں نو کہو سلام علیکم پاک بدن دی بیستی موری ننگڑ جانا ہے اتھے فرشتے کھلوتے نے ڈانگاں پھڑ کے جدوں دروازے دے اندر وردہ بندے نے ڈانگن علیکم بھائی شعیب صاحب ایک بابے دا نا سر پاٹا میں کہا بابا جی سر کیویں پاڑے لڑائی کر دیو ایس عمرے بھی لڑ دیو نہ پتر لڑیا نہیں میں بیستی موری ننگ کے آیا میں کیا تیری جنت ڈانگن علیکم ساڈی جنت وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی
حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ وأورثنا الارض نتبوأ من الجنۃ حیث نشاء فنعم اجر العاملین۔ اللہم اجعلنا من، اللہ سانو سارے نو اینا چی کر دے، اچھی کیا دعا میں یہ جنتی جنت چ داخل ہونگے VVIP پروٹوکول دیتا جائے گا۔ آج کل دے ماشاءاللہ MP MNA ہونا کیوں جی چور صاحب انہوں نے بھی VIP پروٹوکول ملتا ہے، کوئی وزیر ہوئے انہوں بھی ملتا ہے۔ ساڑھی کہ نہ سلام دعا ہو جائے اڈی زمین تے نہیں لگ دی، اتوں آواز ہو دی ہے اے اصل عزت ہے، اے وقار ہے۔ جدو جنت چ داخل ہونا ہے سلام علیکم، جنتی داخل ہو رہے ہیں انہاں دیاں زباناں تے ترانہ کی ہے وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ وأورثنا الارض نتبوأ من الجنۃ حیث نشاء فنعم اجر العاملین۔ یہ سارا تھانو اجر مل لیا جنتیوں تے تھوڑے نیک اعمال دی وجہ تو مل گیا۔ ہن سونے دیاں تاراں دے انے ہوئے پلنگ، ریشم دے تکیے، جنت دا پھل روسٹوئے پرندے، گلمان تے نوکر پلنگاں دے دوالے پاؤندے پھر دے اگے اللہ کی آدھے نے وَحُورٌ عِین حورا بھی دیاں گا پورا بھی کامثال اللؤلؤ المکنون حورا دیاں گا 70 آندے نہیں سبحان ایک تھا تقریر میں پیا کرا میں حورا دا ذکر کیتا تے بابا بڈھا آندا ہائے ہوئے وَحُورٌ عِین کامثال اللؤلؤ المکنون حورا ہون گیاں موٹیاں موٹیاں اکھاں والیاں۔ آقا فرماندے نے حور پانی پیے گی گلے چو گزردا نظر آئے گا، حور دی ہڈی دے اندر جڑا کوتا ہے وہ بھی نظر آئے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ حورا مل گیاں 70۔ اگر حور دا دوپٹہ دنیا چاہ جائے، دنیا لڑ لڑ کے مر جائے، آقا فرماندے نے او حور کوڑے کھواں چ تھکے تے مٹھے ہو جان۔ ایک حور نے 70 قسم دے ہلے پائے ہون گے۔ او لوگوں میں قربان جاواں ہر جوڑے دا رنگ وکھرا، ڈیزائن وکھرا، خوشبو وکھری۔ سبحان تو دنیا دیاں غیر عورتاں دے پیچھے نہدا پھرنا، اپنی جوانی تباہ پیا کرنا، انہاں بیبییاں دے پیچھے چھڑ دے۔ اللہ اللہ جدوں ایویں دا گمان آئے جوانی چ میرے یوسف کنانی نو یاد کر لیا کر۔ جدوں بی بی 7ویں کوٹری چ لے جاندی ہے آندی ہے قالت حیت لک، نبی یوسف علیہ السلام نے نیوی پائی ہے تے بی بی زلیخا دا بت ایک نکر چ پیا ہے، او دے اوتے اپنا پردہ پا دیندی ہے، چادر پا دیندی ہے۔ جدوں چادر پاندی ہے اس بت دے اوتے تے نبی یوسف علیہ السلام نے چادر پائی تے نبی یوسف آندے نے بی بی اے کی کرنی ہے؟ وے یوسفہ مینوں اپنے رب کولوں گناہ کردیاں شرم آؤندی ہے۔ نبی یوسف آندے نے بی بی تیرا رب پردے پایاں چھپ جاندا ہے، میرا رب پردے پایاں چھپدا نہیں۔ وہ 7ویں کوٹری چ بھی ویندا پیا۔ اے اندی قالت حیت لک، نبی یوسف آندے نے قال معاذ اللہ، تے محدثین نے لکھیا نظر پہ آئی یعقوب پیغمبر منہ وچ انگلی پائی
نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی تے آندہ کی نے آندے نے جد میری نو داغ نہ لائی پتر ویکھی تو بھی نبی میں بھی نبی دادا بھی نبی پردادا بھی نبی جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے اللہ نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینو اس گلوں اج پئی جدائی تے پھر نہ ملیا مینو اور جوانی چ پاک جوانی لے کے آئے گا اللہ دے تینو اپنے عرش دا سایہ دے دیاں گا ہورا مل گیا 70 ایتھے ایک بیٹی بہن دا رشتہ کرنا بابے دی جُتی ٹوٹ جاندی ہے رشتہ لب دے بھراواں نو وکھرا وقت پہ اللہ دے تو ایک دینی ہے 100 پون چھان کرنا میں تینو 70 دینیاں نے میں کچھ نہیں ویکھنا بول دے نہیں کیوں نے 70 ایویں دے چھڑنیاں کردار چنگا ہویا تے ہورا نہیں تے ہورے تے وڈ تے پئے نے بول دے نہیں تے بابا جی محی الدین لکھوی رحمت اللہ علیہ فرماندے نے گردن لمبی نازک پتلی جیوں کر گردن مورا آواز بریک لطیف جو کوئل ساون وچ چکورا اچانک عجائب پتلا وچ بلاک سہاوے کنگن کڑیاں موتی لڑیاں تے زیور بالو کاوے آنکھ فراق جو مشرقہ آنے تے کجل دی وچ داری بہت سے آئی بہت سفیدی آلہ حسن بہاری انگلیاں سب زیور پریاں وانگرو واوا پھلیاں قد عجیب غریب جو پتلا چیوں کر چمبے کلیاں تے مول اونا دا دنیا اندر حق میں رہی ادا کر کے جانا یہ نہیں کہنا ڈوگرے کو 4 کلے زمین لے لو ہور دے چھڑو ایویں نہیں جے ہونا حق میں رہی ادا کرنا ہے نماز جڑی پڑھنے نا یہ ہوراں دا حق میں رہے روزے جڑے رکھے نے حق میں رہے قرآن پڑھنے حق میں رہے نفلہ جرونے حق میں رہے مول اونا دا دنیا اندر اطاعت ذکر الہی رب رسول نو کریے راضی تے چھوڑ فساد مناہی من عمیل صالحا من ذکر او انثی نیک عمل کرنے والا آقا فرماندے نے جڑا ایک نفلی روزہ رکھدا ہے اللہ انہوں 70 سال دی مسافت جنہ جہنم کولوں دور کر دیندے نے جڑا ایک نفلی روزہ رکھدا ہے اللہ انہوں 100 سال دی مسافت جنہ جہنم کولوں دور کر دیندے نے جڑا ایک نفلی روزہ رکھدا ہے اللہ فرماندے نے انہوں ایک خندق آقا فرماندے نے جہنم کولوں اللہ دور کر دے نے خندق کتنی ہے کما بین السماء والارض زمین اسمان دا وایا کتنا ہے پتا جی 500 سال دا وایا جڑا ایک نفلی روزہ رکھدا ہے اللہ انہوں 500 سال دی مسافت جنہ جہنم کولوں دور کر دیندے فرضی روزے دا عدد نہیں میں دسیا نفلی دا دسیا فرضی دی واری آئی میرے فرشتیوں تواڈیاں کلمہ ٹوٹ جان گیاں سیاہیاں مک جان گیاں لیکن تسی فرضی روزے دا اجر نہیں لکھ سکتے یہ قیامت نو فرضی روزہ رکھنے والا آئے گا میری عدالت چنو میں ایدہ اجر رب خود عطا کرا اے روزے تو ہاں جڑے رکھے نے انشاءاللہ اللہ نے رائے گا نہیں جان دے
پہنچی کبو انشاءاللہ۔ اللہ ساڈے سارے دے روزے عبادات ذکر و اذکار اللہ اپنی بارگاہ چ قبول کر لو۔ اللہ روزے دی حالت کو کمیاں کوتاہیاں ہو گئیاں نے، چولاں وج گئیاں تے اللہ بھی درگزر کر دے۔ ٹھیک ہے وہ آمین سبحان اللہ۔ دوجا عمل کی ہے جڑا بندہ قرآن دی تلاوت کردا ہے، یہ نہیں کہ رمضان چ قرآن پڑھنا ہے تے پورا سال چھٹی، رمضان چ روزے رکھنے تے اگے پیچھے نبی پاک نے اگے پیچھے سوار جمعرات دا روزہ نہیں چھڈیا، ایک مہینے دے ہر مہینے 3 روزے آقا رکھ دے سن، سانو وہ بھی رکھنے چاہیے نے، سوار جمعرات دا بھی رکھنا چاہیے۔ رمضان چ قرآن پڑھے اگے پیچھے بھی پڑھو۔ جڑا بندہ رب نہ گلا کرنا چاہتا ہے وہ چاہے قرآن پڑھے، جدو قرآن پڑھے گا اپنے رب نہ ڈائریکٹ گلا پیا کرتا ہے۔ روز قرآن پڑھیا کر، پاویں ایک رکوع ہی پڑھیا کر، پڑھیا روز کا، ضروری نہیں تو پارا پڑھے، پائیا پڑھے، ادھا پڑھے، پونا پڑھے، ایک رکوع پڑھ لے پر بلا ناغا پڑھ، پھر قرآن دی رحمت ویکھی۔ نبی علیہ السلام فرماتے ہیں ایک بندہ نفل پڑھتا ہے وہ نفلاں وچ منگدا ہے، ایک دعا کردا ہے دعا وچ منگدا ہے، ایک بندہ کھول کے قرآن پڑھی جان دیا۔ فرمایا نفلاں جڑا منگدا ہے انہوں پھر ملنا ہے، دعا وچ منگدا ہے انہوں پھر ملنا ہے۔ یہ قرآن والا منگدا کو نہیں، قرآن پڑھی جا رہا ہے، اللہ دے نوں بغیر منگن تو ہی رب عطا کری جا رہے ہیں۔ نبی دا ایک صحابی آیا نا، کہنے لگا اللہ رسول میرا چھوٹا بھائی ہے وہ گھر چ قرآن ہی پڑھی جاندا ہے تے میں کلا ہی کام کرنا، انہوں کہو سو قرآن سویرے پڑھے کرے میرے نال کام بھی کرے۔ آقا فرماندے نے او کملیا گھر چ قرآن او پڑھدا ہے، او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ رزق تینوں دیندا ہے۔ سبحان اللہ۔ نبی علیہ السلام فرماندے نے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ رسول منو کہ بات دی نصیحت کر دیو۔ فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر، قرآن پڑھایا کر۔ اللہ دے رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا مینوں کی ملے گا؟ فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے گا، تیری قبر تے بلا ناگا 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا۔ اپنے بچیاں نو قرآن پڑھاؤ، اے قرآن دے حافظ جڑے بنا دیندے ہو نا بچے، سمجھو جدا بچہ قرآن دا حافظ بن گیا ہے وہ باپ قبر چ پیا ہے، رب نے قیامت تک وہ دے واسطے ثواب دا TCS جاری کر دیتا ہے۔ یہ کوئی معمولی کیس نہیں۔ تے جڑا قرآن دا قاری تے حافظ ہے، آقا فرماندے نے 5-6 جسم ایسے نے جنہاں نو مرن تو بعد قبر دی مٹی نہیں کھائے گی، جویں انہاں نو دفن کیتا ہے اوویں قبر چ رہن گے۔ انبیاء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی، ادھر میرے ول شہداء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی۔ اللہ فلسطین دے لوگاں دی مدد فرما، اللہ یہودیاں دا ستیہ ناش کر دے، اللہ اسرائیل نو تباہ و برباد کر دے، اللہ مسجد اقصی دی حفاظت فرما، اللہ فلسطین دے لوگاں دی غیب دے خزانے چو مدد فرما۔ انشاءاللہ وہ وقت قریب بعید نہیں کہ نبی پاک نے فرمایا سی ایک وقت آئے گا یہودی پتھر دے پیچھے بھی چھپیا ہوئے گا تے پتھر بول کے کہے گا میرے پیچھے یہودی ہے نو مار۔ انشاءاللہ وہ وقت آنا ہے، یہودیت دا کلا کما ہو کے رہے گا۔ انشاءاللہ مسجد اقصی دی کوئی اٹنوی نہیں انشاءاللہ توڑ سکتا۔ انشاءاللہ نال ہونا فلسطین شہید دا وجود جڑا انہوں مٹی نہیں کھاندی۔ نمبر 3 صحابہ دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی۔ نمبر 4 اولیاء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی۔ 5ویں نمبر تے قرآن دا قاری ہے، قرآن دا حافظ ہے، جدو دنیا تو جاندا ہے وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اللہ زمین ول وہی کر دے میں تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہا، او دا گوشت نہ کھائیں۔ زمین آندی اللہ میں کیویں کھا سکنی ہوں، او دے سینے تے تیرا قرآن ہے۔ تیسرا عمل فرمایا استغفار کثرت نہ کرنی ہے۔ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا مَنْ لَزِمَ الْإِسْتِغْفَارَ مِنْ كُلِّ هَمٍّ مَخْرَجًا وَرَزَقَهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ جڑا بندہ استغفار نو لازم پکڑدا ہے اللہ اونوں دکھاں مصیبتاں پریشانیاں چو ایویں کر دینے جویں مکھن چو آسانی
سینہ وال کھچ لئیدا ہے اللہ انہوں رزق اتھوں دیندے نے جتھوں وہم و گمان نہیں کردا جڑا بندہ استغفار کردا ہے اللہ آسمان تو بارش نازل کر دین گے جڑا بندہ استغفار کردا ہے اللہ انہوں مال بھی دین گے اولاد بھی دین گے اللہ او دے باغ تے بغیچے ہرے بھرے کر دین گے اللہ حافظ منیر صاحب اللہ تعالیٰ تھانوں بھی صحت عطا فرمائے یہ استغفار دی برکت ہے ہن ایک واقعہ میں تھانوں لگا سنان کمال درجے حضرت امام احمد ابن حنبل قید رحمت اللہ علیہ تھانوں پتہ ہے احمد ابن حنبل کون سا جنہاں نوں تیناں بادشاہاں نے ماریا تے گل صرف اینی سی بادشاہ وقتاں دا ایک ہے قرآن مخلوق ہے تے احمد ابن حنبل کوڑے کھا کے آندے ہیں القرآن کلام اللہ قرآن اللہ دی کلام ہے تیناں بادشاہاں نے ماریا تے لیکن کوڑے مارن والے تھک جاندے ہیں کھان والا نہیں تھکدا تے ایک دن بادشاہ وقت کہنے لگا مولوی تیری اینی کو قدر ہے تینوں چھڑان نہیں آندا اڑی تو باز نہیں آندا تے امام صاحب فرمان لگے تیری میری قدر دا پتہ ادھر لگنا جدن جنازے اٹھنے نے بادشاہ وقت مریا دی چار پائی بغداد دے چوک چ پئی کوئی کندھا دین والا کوئی نہیں احمد ابن حنبل دا جنازہ اٹھیا 25 تو 30 ہزار یہودی عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو البدایہ چ لکھیا حافظ ابن کثیر رحمہ اللہ نے جدوں جنازہ پڑھ کے لوگ فارغ ہوئے آواز آئی اینوں تے میں معاف کر ہی چھڈیا ہے جنہاں دا جنازہ پڑھیا میں انہاں دے گناہ بھی معاف کر چھڈے سبحان اللہ احمد ابن حنبل جا رہے نے ایک بستی پہنچے پیدل سفر سی مسجد دے وچ عشاء دی نماز پڑھی تے کہنے لگے تھکاوٹ بڑی ہو گئی ہے پیدل چلیا تے چلو ایتھے مسجد وچ سو جانا صبح فجر ہوئے گی نا تے فجر پڑھ کے پھر نکل پاں گے وہ جڑا مسجد دا خادم سی انہیں ویکھیا مولوی صاحب بہ رہے نے مولوی صاحب کتھوں آئے ہو امام صاحب اپنا تعارف نہ کرا ہن تے فیس بک آ گئی ہے ہر بندہ سانو دوروں ہی پہچان لیندا ہے پیا یوسف پسروری صاحب جا رہے ہیں سبتین شاہ صاحب جا رہے ہیں بلوچ صاحب جا رہے ہیں خالد مجاہد صاحب جا رہے ہیں فلاں صاحب جا میں جو صفا مروہ درمیان سائی کرتا ہوں ایک دفعہ تو میرے دوالے کو 100-150 بندہ کٹھا ہو گیا سائی کر دیں کوئی شرطیاں نو وقت پہ گیا کوئی آکے جی سلفی ہے سلفیاں دا کتا کم نہیں ہے سلفی دیا جی وہ آکے یالا یا جی یالا وہ کہن جی سلفی دیا جو میں کیا انہوں نے گل بھی سن لو امام صاحب نے اپنا تعارف نہ کرایا امام صاحب کہنے لگے بھائی میں ایتھے اندر سو جانا تو تو چلا جا باہروں تالا لا کے نا تو تو ٹر جا وہ کہنے لگا نہیں نہیں میں تھانوں جاندا ہی نہیں تو ہی کتھوں آئے ہو کون ہو تو ہی راہ نوں چیز چوک کے لے جاؤ امام صاحب کہنے لگے بھائی میں ایک کام نہیں کرتا تو میں اندر سو انہوں نے کہا نہیں نہیں باہر نکلو امام صاحب کہنے لگے میں اندر سونا ہوا کہ باہر نکلو مسجد کے دروازے تے اگوں دی ایک نان بھائی لنگ رہا سی نان لان والا انہیں ویکھیا دو مولوی صاحب جھگڑن ڈے کی گل ہے بھی تھی کیوں جھگڑ دے ہے گل انہیں کہا رولا مکاؤ آ جاؤ مولوی صاحب گھر وہ امام صاحب نو گھر لے گیا بستر لا دیتا سو گئے وہ نان لاندا سی انہیں سرگی والے آٹا گننا سی وہ آٹے دی بک بھرے نا تے کہے استغفر اللہ واتوب الیہ پھر بک بھرے استغفر اللہ واتوب الیہ پھر بک بھرے استغفر اللہ واتوب پھر آٹا گنے تے استغفر اللہ پیڑا کرے استغفر اللہ روٹی پکائے استغفر اللہ روٹی تندور دے وچ لائے پھر بھی استغفر اللہ لائے اندروں پھر بھی او دے استغفار تے شور نے نا امام صاحب نو جگہ امام صاحب آندے رہے بھائی او اللہ والیا جڑا استغفر اللہ پڑھنے دا کوئی فائدہ بھی ہے ہی آندا مولوی صاحب کو ایک فائدہ جے جدن دا ورد شروع کیتا رب نے رزق دے پھاڑک ہی کھول چھڑے اللہ تے دوسری گل جیڑی دعا کیتی ہے نا اس ذکر کرن تو بعد اللہ نے وہی قبول کر لی تے ایک دعا رہ گئی ہے مولوی صاحب تواڈے چہرے دی نورانیت روحانیت پہ دستی ہے کہ تسی وہ دعا کرو گے اللہ ہو سکتا چھیتی سن لے قبول ہو بھی ہو گئی آندا ہے لیکن وہ جے تاخیر ہو سکتا جلدی اللہ پوری کر دے کیڑی دعا رہ گئی ہے آندا مولوی صاحب اللہ کے دعا کیتی ہے اللہ مینوں اس وقت تک موت نہ دیں جب تک احمد ابن حنبل نہ ویکھ لا امام صاحب نے نا ایویں ٹیک لائی سی تے اس طرح سیدھے ہو گئے بیٹھ گئے جدوں اپنا نام سنا کہنے لگے اللہ علیہ احمد ابن حنبل نوں کیویں جاننا ہے آندا مولوی صاحب تسی نہیں جانتے علاقہ بغداد دا ہوئے تے احمد ابن حنبل نو تسی نہیں جانتے ہو کیڑا شخص ہے جڑا انہوں نہیں جانتا امام صاحب نے کی گل ہے اللہ دا ولی ہے انہیں کوڑے بڑے کھادے نے پر اپنے مشن تو نہیں ہٹیا
کوڑے کھا کے بھی آندا سی القرآن کلام اللہ. تے مولوی صاحب دعا کر دیو, امام صاحب اٹھ کے کھڑے ہو جاندے نے, آندے نے چلا میرے سینے نہ لگ, میں ہی احمد ابن حنبل. فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ, استغفار نو لازم. یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعى بین ایدیہم وبأيمانهم يقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. اور توبہ کر لو سچے دل نہ, جڑے سچے دل نہ تائب ہو جاندہ ہے. التائب من الذنب کمن لا ذنب لہ, توبہ کرنے والا ایویں وے جویں انہیں زندگی چ کدی گناہ کیتا ہی کوئی نہیں. جڑا توبہ کردا اللہ نے جنت الاد کر دیاں گا, تے جنت دیاں گا جدے اندر نہراں چلدیاں نے. نہراں کا دیاں نہراں, مثل الجنت التي وعد المتقون فيها انهار من ماء غير آسن وانهار من عسل مصفى وانهار من عسل مصفى. دودھ دیاں نہراں, شراب دیاں نہراں, پانی دیاں نہراں, شہد دیاں نہراں, ہر پاسے لہراں بہراں, وچ جنتاں دے عجب نظارے ہون گے, اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے. ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں, پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں, موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے انشاءاللہ. جنتی کھاندے ون تے سونے پھل ہون گے, سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے. جنتی کھاندے جنتی کھاندے ون تے سونے پھل ہون گے, سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے. کستوری نال لگے وچ گارے ہون گے, ایک مٹی ایک اٹ جڑی ہے چاندی دی ایک سونے دی, مٹی انبر دی گارا کستوری دا, خطاب اوتھے بھی یوسف مسروری دا. اللہ ویکھیا ہے تھوڑے سارے نا مرزا دا ویلو آواز اچھا ہے. اللہ اکبر. علامہ صاحب جی ماشاءاللہ سونگے نے جنت البقیع. اللہ جتھے مرد مجاہد لیٹے او دی قبر تے کروڑا رحمتہ نازل. اللہ اکبر. ذرا غور کیجئے, توجہ میرے وال منو تقریر بھی کرن دے. میں کہنا اللہ جڑے کھیاڑے کلاں دی مسجد چ آئے سن نا, اج جنت بھی سامنے بہا, ایتھے تیریاں نعمتاں کھا کے قرآن پڑھا گے, مزہ بہت آئے گا. بول دے نہیں انشاءاللہ کہو. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی, سدا رہن والی اوتھے جوانی ہوے گی, ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے. اللہ اکبر. وہ مچھی ہے ننکانے دی نہیں ہونی, کنڈا پھاجے کیا وجی پچھو مکہ مارو مگاں ہی نہیں نہ. وہ جنت دی مچھی ہونی ہے سب تو بڑا انعام. کڈا سونا سما اوپر بہار ہوے گا, جدوں سونے اللہ دا دیدار ہوے گا.
वेंदे रब नूं पे ओथे ऐ सारे होणगे। कहो इंशाअल्लाह। अल्लाह दा दीदार करना है ना, फिर इंशाअल्लाह दुनिया दे अंदर रह के ना गुनाहां कोलों बच के नेक अमल करके जिंदगी गुजारो, इंशाअल्लाह ताला जन्नत भी मिलेगी। बाज़ दफा ना छोटा छोटा कलमा हुंदा है जिहड़ा मतलब सुभान अल्लाह ना, इहनूं तुसीं 100 दफा पढ़दे हो ना, 1000 नेकी तुहाडे नामा माल च लिखी जांदी ते 1000 गुनाह माफ हुंदा है। सुभान अल्लाह व बिहम्दिही जेड़ा बंदा पढ़दा है, अल्लाह उन्हें 100 ऊंट कुर्बानी करन दा सवाब अता कर दे, और अल्लाह उहदे गुनाह समुंदर दी झग दे बराबर भी होणगे, अल्लाह गुनाह माफ कर छड़े। हजरत अम्मा जी उम्मे हानी एक दिन नबी अलैहिस्सलाम को आईयां ते आका अलैहिस्सलाम ने कहा अल्लाह रसूल हुण मैं बुढ़ी हो गई हां, मेरे कोई इबादत नहीं हुंदी, जिस्म कमजोर हो गया है, ते मैनूं कोई ऐसा अमल ही दस दिओ कि मैं पढ़दी रहां ते अल्लाह मैनूं अजर देंदा रहे। बस सुनने वाला जे वजीफा। आका फरमाते ने उम्मे हानी 100 दफा सुभान अल्लाह पढ़िया कर, 100 दफा सुभान अल्लाह पढ़ेगी ना ते अल्लाह पाक तेनू 100 गुलाम आजाद करन दा औलादे इस्माइल दे विचों सवाब अता करनगे। 100 गुलाम औलादे इस्माइल दा गुलाम जेड़ा सी सब तो महंगा सी। सुभान अल्लाह जेड़ा बंदा 100 दफा पढ़दे औलादे इस्माइल विचों 100 गुलाम आजाद करन दा सवाब। ते आका फरमाते ने उम्मे हानी 100 दफा अल्हम्दुलिल्लाह पढ़, अल्हम्दुलिल्लाह पढ़ेगी एवें में जिवें तू 100 घोड़ा उत्ते पलाने पा के बिमा समान अल्लाह दे राह दे अंदर वकफ कर दिता है, रब दे राह दे अंदर जिहाद वास्ते भेज दिता है। 100 दफा अल्हम्दुलिल्लाह पढ़ेगी, 100 घोड़ा रब दे राह च देन दा अल्लाह तेनू सवाब अता करा। ते जेड़ा बंदा अल्लाहु अकबर पढ़दा है सुभान अल्लाह, वो इस तरह जिवें उन्हें 100 ऊंट कुर्बान कीता है। जेड़ा बंदा ला इलाहा इल्लल्लाह पढ़दा है उम्मे हानी ला इलाहा इल्लल्लाह पढ़ेगी। जेड़ा जमीन आसमान दे दरमियान खला है, अल्लाह इस खला नूं नेकियां दा पुर कर देणगे। सुभान अल्लाह सुभान। और एक रवायत मैनूं होर याद आई, जेड़ा बंदा सुभान अल्लाह व बिहम्दिही पढ़दा ना 100 दफा 1,24,000 नेकी अल्लाह उहदे नामा माल च दर्ज कर देना। ते जेड़ा बंदा बाजार दे अंदर जांदा है कलमा पढ़दा ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीक लहू लहुल मुल्क व लहुल हम्द युहयी व युमीत व हुवा हय्युल ला यमूत बियदिहिल खैर इन्नका अला कुल्ली शैइन कदीर। जेड़ा बंदा बाजार च दाखिल हुंदे आ कलमा पढ़दा है, अल्लाह 10 लाख नेकी देंदे ने, 10 लाख गुनाह माफ करदे ने, 10 लाख जन्नत च दर्जा बुलंद करदे ने।